السلام علیکم، کی حال چال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسی سارے؟ ویسے تے بڑے سارے۔ میں اور مریم جا رہے، کہاں جا رہے مریم؟ مدینہ مارکیٹ۔ مدینہ مارکیٹ۔ تے سارے لوگ کہندے نیں، تسی کمنٹ وچ دسیو، سارے لوگ کہندے نیں کہ مریم اپنی پھپھو جیسی ہے۔ دسو واقعی پھپھو جیسی ہیگی ہے کہ نہیں؟ مریم، ساتھ ہو جاؤ میرے۔ میں اور مریم ہم دونوں ایک جیسے ہیں، آپ ہمیں کمنٹ میں بتائیں۔ تے اسی جا رہے ہیں مدینہ مارکیٹ، اسی اتھوں تھوڑی جہی اک ادھ اسی لینا ہے کناں واسطے۔ میرا کانٹا گواچ گیا تے اسی کانٹا لین چلے آں۔ تے اسی اپنے پرانے بازار توں میں لنگھ رہے آں۔ روڈ شدید قسم دی جا ٹٹی ہوئی ہے، شدید قسم دی، تھوڑی بہت وی نہیں۔ تے چھینا جھپٹی دا وی بڑا ڈر ہے۔ مریم کہتی ہے، "پھپھو آپ نئی بنائیں، ابھی آپ کا موبائل چھن جائے گا۔" میں کہیا، اللہ ہی رحم کرے، ویسے اسی کوشش تے پوری کراں گے ساڈا موبائل کوئی کھچ کے نہ لے کے جاوے، پر دیکھو حالات ایسے نیں کہ افسوس نال کہنا پے رہیا وے کہ ساڈے اپنے ہی ملک وچ، اپنے ہی شہر وچ انسان غیر محفوظ ہے۔ بہرحال، اسی ہن مدینہ مارکیٹ تے رواں دواں واں، تے اوہ روڈ ہے، تے کدی کوئی گڈی اسی بچپن چ نہیں دیکھی سی۔ گڈی دیکھن نوں اسی ترس جاندے ساں کہ گڈی اس روڈ تے آوے۔ تے اک پائلٹ دی گاڑی آندی سی، بس سانوں اوہ نظر آندی سی، اس توں علاوہ سانوں کوئی گڈی نظر نہیں آ۔ اج اوہ روڈ اوہ بن چکیا وے کہ ایتھے تسی روڈ کراس نہیں کر سکدے، پیدل چلنا مشکل ہے۔ تے بہرحال ایہہ وے کہ رکشے دی سواری ہو تے زبردست سواری ہے وے رکشے تے، نال نال کھادا پیتا وی ہضم ہوندا وے تہاڈا۔ اور رکشے والے بھائی وی میرے بھائی، اوہناں نوں وی بڑا ہاسا آیا میری گل تے کہ کھادا پیتا ہضم ہو جاندا ہے، کھایا پیا ہضم کیا۔ تے اوہناں نال ہاجمولا نالوں وی چنگا نسخہ وی ہے کہ تسی جیہڑا نا رکشے چ بہہ جاؤ تے آندرا ہل ہل کے سب کچھ ہضم ہو جاندا۔ تے رکشہ بڑی سپیڈو سپیڈ جا رہیا ہے، مارکیٹ شروع ہو گئی ہے تے اسی ہن ایتھے اتراں گے۔ میں تھوڑا جیہا، لو بھئی، مارکیٹ آ گئی جے تے ہن اسی ایتھے اترن لگے آں۔ ایہناں دے رکشے تے اسی سفر کیتا وے، ایہناں نوں بڑی وی طبیعت ساڈی اچھی لگی ہے۔ کہندے نیں کہ بھئی مینوں بہت مزہ آیا، بہت چنگا لگیا وے۔ تے اسی کی کہندے نیں، اچھیاں یاداں دے نال ایہناں نوں رخصت کر رہے آں۔ واپسی دی وی آفر ایہناں نے کر دتی ہے کہ جے تسی واپسی تے آنا چاہو تے میں رکشے تے آ جاواں گی۔ تے اسی شاید واپسی تے وی ایہناں دے نال ہی جائیے۔ تے بہرحال اچھا ساڈا سفر رہیا، گپ شپ کیتی اور اتفاق ایہہ وی ساڈے محلے دے ہی نکل آئے۔ جدوں میں ذکر کیتا نا، تے ایہناں نوں پتہ چلیا کہ اساں دو گلیاں پہلے پچھے ہی ساڈے محلے دے ہی نیں۔ تے بھئی ایہہ پرانے اپنے نکل آئے۔ کینٹ سکول پہلاں نیم دا درخت ہوندا، صحن ہوندا سی بڑا وڈا۔ ہاں، پھپھو دے گھر دا ذکر کر رہے سن۔ اسی پتنگاں لین آؤندے سی نا اوتھوں۔ ہاں۔ تے بہرحال ایہہ وے کہ فیر ملنے آں، فیر تہاڈے نال ملاقات۔ کی ناں کی تہاڈا؟ خوشنود بٹ۔ خوشنود بٹ، بٹ صاحب نیں جی بھائی، خوشنود بٹ صاحب نیں۔ تے اسی فیر کی کہندے نیں، انشاءاللہ فیر ایہناں نال ملاقات کرنے آں۔ چلو فیر اللہ حافظ۔ کہاں چیک کر تو چوڑی ہے؟ چوڑی زبردست چوڑیاں نیں اور جیولری۔ ایہہ اسی ایئرنگز لین واسطے آئے آں۔ بہت اچھے اچھے نظر آ رہیاں نیں ایتھے۔ اینی خوبصورت جیولری ہے کہ دل کر رہیا سب کچھ لے لئیے۔ تے ہن اسی رنگز وی پسند کراں گے، پر فی الحال اسی جیہڑا ایئرنگز لئے نیں، تے میں تہانوں دکھانی آں۔ ایہہ دیکھو جی، اک میں ایہہ لیا، ایہہ والی جوڑی لئی، اک میں ایہہ والی پسند کیتی۔ مریم، اچھی ہے؟ ہاں؟ اچھی ہے؟ کون سی زیادہ اچھی لگ رہی ہے؟ مریم کو کون سی زیادہ اچھی لگ رہی ہے؟ یہ والی پسند۔ یہ اچھی لگ رہی ہے۔ اچھا، جھمکی والی، یہ بھی اچھی ہے، سٹار والی۔ ہاں، ایہہ دو تے اسی لئیاں نیں، باقی ہن اسی رنگز لواں گے۔ ایہہ والی اسی اک انگوٹھی اک سلیکٹ کیتی ہے۔ تے ہن اسی، کڑے دکھا دو سانوں، چوڑیاں یا کڑے نا۔ ایک ان کا بھانجا صحیح سپر سٹور پہ ہے، وہ آپ کا بھائی ہے؟ نہیں، نہیں پتا نہیں۔ ایہہ والی چوڑیاں پسند کیتیاں نیں اور ایہہ دو سیٹ اسی لواں گے۔ اک سیٹ میں پہلے دا ہی پایا ہویا اپنا ہتھ وچ جیہڑا، لیکن دو سیٹ جیہڑے نیں اسی ایہہ لواں گے۔ بہترین جیولری، دیکھو کنے خوبصورت کلر نیں اور کنی اچھی چیز ہے اور گولڈ دی کوئی ضرورت ہی نہیں ہے بھئی، آرام دے نال پاؤ اور بے فکر ہو کے پھرو۔ چلو بھئی، باٹا شوز، بچپن دیاں حسین یاداں تے باٹا شوز۔ تے اوہ شاپ تے اسی آ گئے۔ تے اسی ہن کی کہندے نیں، شوز لے لئے تے باٹا شوز لے لئے نیں، کناں دیاں والیاں وی لے لئیاں نیں۔ تے اک اسی ہور اور کیا لیا تھا؟ اک اپنی لپسٹک لے لئی ہے۔ تے اسی ہن، ہاں، بچپن دیاں حسین یاداں تے باٹا شوز۔ پورا بچپن اسی باٹا شوز نال گزاریا۔ ابو کہندے سن، "باٹا دی جتی پانی اے، نہیں تے تہانوں جتیاں پینیاں نیں۔" مریم کے جو دادا ابو تھے نا، وہ یہی کہتے تھے ہمیں۔ تو فیر اسی باٹا شوز لے لیندے ساں، ٹٹ جاندی سی، اک ہور باٹا شوز، ٹٹ جاندی سی، اک ہور باٹا شوز، تے فیر سانوں باٹا شوز دی عادت ہی پے گئی۔ تے ہن جدوں وی میں آنی آں، پہلی فرصت وچ، کیونکہ اوتھوں اسی شوز پا کے آندے آں، سردی ہوندی اے، تے ایتھے پہنچدے ہی سب توں پہلی شاپنگ جیہڑی ہوندی اے، اوہ باٹا شوز دے حوالے نال ہوندی اے کہ اسی باٹا شوز پا لیندے آں تے چلو وی فیر اسی خرید لیندے آں۔ فیر اپنے ایتھے جنا عرصہ رہنا، باٹا شوز پا کے چلنا۔ ایتھے دے حساب نال اسی اک پیر چ پان والی چپل لے لئی اے تے بس ہن اسی ٹاپو ٹاپ چلدے رہواں گے، کوئی مسئلہ سانوں نہیں ہوئے گا۔ مریم نے پسند کیا میرے لیے، جو میں نے کی ہے، ایسے چوائس اس کی ہے اور پھر ہم نے وہ خرید لی ہے، ہے نا مریم؟ چلو فیر اسی فیر ملدے آں۔ اسی آ گئے آں جی، ہن شاپنگ ساڈی کمپلیٹ ہو گئی اے، باٹا شوز لے لئے نیں تے چیزاں جیہڑیاں لے کے اسی بسم اللہ گول گپا کھان لگے آں۔ ایک گول گپی کے ساتھ ہم گول گپے کھانے لگے۔ تے اسی فیر کھانے آں، دیکھدے آں اپنے گول گپے ہون، اپنے محلے دی جیہڑیاں چیزاں ہون، اوہناں دا مزہ ہی کچھ ہور اے۔ عظمیٰ، تسی گواہ ہو اس چیز دے کہ تسی وی کہیا میرے بچے برگر اور چیزاں کھاندے نیں، پر مینوں اپنے محلے دیاں چیزاں چنگیاں لگدیاں نیں، اوہ فیر سموسے، پکوڑے تے چنا چاٹ۔ تے میں وی اپنے محلے وچ آ گئی آں تے اپنے محلے دے وچ کھا رہی آں، اسی بیٹھے آں تے اسی ہن گول گپیاں دا لطف اٹھاواں گے، نال نال تہانوں شامل کراں گے۔ یاسر، ہم آئے ہیں گول گپے کھانے کے لیے اور بڑے مشہور گول گپے ہیں ان کے۔ ہم لوگ کھانے کے لیے آئے ہیں اور اسپیشل آپ ہمیں دیجیے گا تاکہ ہمیں یاد رہے، ٹھیک ہے نا؟ الحمدللہ، اس دور، مہنگائی دور میں دام بھی مناسب ہے اور چاٹ بہترین۔ چلے، اصلی اوریجنل چیزیں گھر میں بنتی ہیں۔ ٹھیک ہے جی، ہم لوگ تعریف سن کے ہی آئے ہیں، کہ اس لیے ہم نے کہا کہ بھابھی میری آتی ہیں تو یہ کھاتی آتی، مجھے اسپیشلی۔ جی، جی، انشاءاللہ آپ کھائیں، انشاءاللہ آپ کو بھی مزہ آ جائے گا۔ آپ بھی چمچ۔ چلو بھئی، مریم شروع ہونے لگی ہے گول گپے پہ۔ مریم، گیا گول گپا منہ چ گیا کڑی دے، کھا لیا ایہنے گول گپا، گول گپی نے کھا لیا۔ تے ایہہ وی میں کھان لگی آں ہن اسی۔ او ہائے، اوہدے وچ ہی ٹٹ گیا، دوسرا لینا پینا۔ اچھا، وچ ہن ایہہ دال اوہ وی پاندے نیں، دال موٹھ وی پاندے نیں۔ یہ کھٹا میٹھا ہے، یہ کھٹا ہے نا؟ کھٹا کھا کے دیکھدے آں بھئی۔ صحیح ہے، دہی وغیرہ ڈال کے دو۔ چلو بھئی، اسی اج شاپنگ کر لئی، باٹا شوز تے اپنے علاقے دی سیر وی کر لئی تھوڑی جیہی۔ رکشے چ ہی بیٹھ گئے، رکشے جھوٹے لے لئے رکشے دے۔ رکشے دی سواری توں بغیر تے مزہ ہی نہیں آندا، تسی کتے نکلو باہر۔ تے باقی ایہہ ہے وی کہ اسی گول گپے وی کھا لئے، بڑے مشہور گول گپے نیں ایتھے دے، اوہ وی اسی کھادے، چنا چاٹ کھادی۔ اور ساڈا اج دا جیہڑا ہنگامی دورہ سی، ہنگامی دورہ جیہڑا اختتام پذیر ہویا۔ ہن اسی گھر جاواں گے، فیر دیکھنے آں گھر جا کے کی کرنے آں۔ دیکھ لو ساڈے جھٹکیاں تے تہانوں اندازہ ہو جائے گا کہ اسی ایہہ تھلے روڈ بڑی ٹٹی ہوئی ہے۔ تے بس اوہی اس طرح سے ٹمک ٹمک کردے، اچھل کود کردے ہوئے گھر دی طرف رواں دواں واں۔ تے میں تے تھوڑا جیہا تہانوں اپنے بازار دا وی چہرہ کرا دینی آں۔ اسی آئے آں جی رشیدہ نوں ملن واسطے۔ اپنا پرانا محلہ، سلام کر دے بھئی رشیدہ۔ السلام علیکم۔ اج اسی آئے آں اپنے پرانے محلے وچ، میرے خالہ فاطمہ دے گھر آئی آں میں، جنہاں دے نال میں عبداللہ شاہ غازی دے مزار تے جانی ساں اور اوتھے خالہ دے نال فیر اوتھے دعاواں منگ کے بس تے میں واپس آ جانی ساں۔ تے خالہ، اللہ جنت نصیب کرے، خالہ تے ہن دنیا چ نہیں رہے، پر اوہناں دے گھر میں آئی آں۔ ساڈا پرانا محلہ، پرانے محلے دار، اوہناں نوں ملن واسطے آئی آں۔ تے ہن ساڈے سامنے ٹیبل آ گیا وے۔ ہن ٹیبل آ گیا، دیکھو ایہدے اتے کی آ کے رکھدی اے رشیدہ ساڈے لئی۔ لو بھئی، گرما گرم رول، سموسے، بسکٹ، کیک، نال آ گئی کولڈ ڈرنک۔ تے اسی ہن کھان لگے آں وی ہن تھوڑا جیہا کھان دے ناں تے اسی ہوشیار ہو جانے آں۔ چلو بھئی۔ نہیں، سکپ نہیں کرنی، اوہ چھپ گئی اے۔ باجی، تہاڈا حلیہ صحیح اے، ساڈا نہیں۔ میرا ہی۔ ایہہ لو جی، آ گیا جی سموسہ، گرما گرم سموسہ، پاکستانی سموسہ۔ تے ایہہ توں بغیر پاکستانی رہ نہیں سکدے۔ اوہ جیہڑا ڈاکٹر وچارہ جیہڑا سموسیاں توں منع کردا پیا ساریاں نوں، اوہدی ایسی کم تیسی۔ اوہدے تک کوئی ایہہ میری پہنچا دیوے کہ بھئی ایہہ سموسے جیہڑے نیں، ایہہ چھٹدے نہیں پاکستانیاں کولوں۔ ہر شے چھٹ جاندی اے، سموسے نہیں چھٹدے۔ میں بڑے دن توں خاموش ساں کہ میرے سموسہ ہی میرے ہتھ نہیں آ رہیا سی۔ پاکستان پہنچی آں تے ایہہ سموسہ آ گیا میرے ہتھ۔ تے پہلی فرصت وچ ڈاکٹر صاحب نوں پیغام اے کہ ڈاکٹر صاحب، اللہ دا واسطہ، خدا نوں منو، پاکستانیاں نوں سموسیاں توں منع نہ کرو، کیونکہ سموسہ وے تے سمجھو پاکستان اے۔ ہیں؟ تے پاکستان اے۔ پاکستان، سموسے نال رونقاں جے وی ساریاں، کھاؤ پیو عیش کرو مترو۔ سموسہ نہیں تے کچھ نہیں۔ ہاں، سموسہ نہیں تے کچھ نہیں، رشیدہ کہہ رہی اے سموسہ نہیں تے کچھ نہیں۔ تے میں آئی آں تے بھئی اج سموسہ اپنا کھان لگے آں۔ تے ڈاکٹر صاحب، تہاڈے توں معذرت دے نال بھئی ایہہ دیکھ لوو بھئی سموسہ، سارے شامل ہو جاؤ ساڈے نال۔ اسی ہن لگے آں سموسہ کھان۔ تے اوہ ہن ڈاکٹر وچارے دے دل تے چلان لگے اسی چھریاں۔ ڈاکٹر نوں جی نہیں